اسی پیار دا سبق معروضی ہاسے، جنوں لگدیاں رٹ رٹ چھڈیا اے۔ ہاسے غلط جواب مقدراں دا، انہاں ذہن چوں کٹ کٹ چھڈیا اے۔ تے ساڈے پیار دا جدن کتاب وچوں انہاں ورقہ ای پٹ پٹ چھڈیا اے، دل سجناں کان کھڈاونا ہا، انہاں کھیڈ کے سٹ سٹ چھڈیا اے۔ سائیں تھکا وطنا میری اکھیاں دا، ہن نور کھڑاتا ہاٹا۔ تیرے راہ تے ٹنگی ہوئی اکھیاں دا، مکے جگراتا ہاٹا۔ اور میرے نال یعقوب تے یوسف آلا پیا ہوندا ای کھاتا ہاٹا، جو تیرا فوٹو اج بہوں نیڑیوں وی نہیں سجن سنجاتا ہاٹا۔ کسے اکھ اچ منکھ دی ہنج چھڈ ونجیے، انج چھڈیے دیس خدا دا۔ توڑا کوئی تاں قبر سنبھال کے دیوے، اتے فاتحہ آن دعا دا۔ کسے سانول کدن چبارا گھتیا اے، حق ہا کمزور بھرا دا۔ ایتھے قسمت نال نصیب ہونا اے، ہک مرلہ قبر دی جا دا۔ لکھ وار نہ بولیے وکھری گل اے، سچی پچھیں تاں ڈھیر پیارا ایں۔ میں تینوں ویکھ کے جیندا وطنا، میرے ساہ ساہ کان سہارا ایں۔ بھاویں توں مین ککھ توں ہی ہولیاں سمجھیں، میرے کان جہان توں بھارا ایں۔ تیلی لائی میں سانول رنگ پور نوں، میری سک دا تخت ہزارہ۔ کسے بشر دا ذہن آمادہ ہی نہیں، کسے نال بھلائی دے کان اے۔ انج سانول مشغلہ بن گئی اے، اج حرص خدائی دے کان اے۔ تے جئیں ہڈیاں کانیاں کر چھڈیاں، دینہہ رات کمائی دے کان اے۔ اوسے پیو نوں اج اولاد نہیں دیندی، پیسے چار دوائی دے کان اے۔ سائیں ہن غرضوں پکیاں فصلاں دا، توں فصلی یار بٹیرا ایں۔ اے میرا دین کروڑ دا سمجھیں، جو اجے سجن سدینہ میرا ایں۔ بھاویں عمر دی سانول ڈیگر سہی، تیرے جیہاں دے کان بتیرا ایں۔ او تیتھوں اتھرے لادی کڈھ چھوڑن، توں تاں کل دا یار وچھیرا۔ سائیں مل اکو جیہا لایا ای مرضیاں آلا ایں، کی سوچ کے کھار تے کھنڈ دا۔ ساڈی سمجھ توں سانول باہر طریقہ اے سرکار دی اس وکھ ونڈ دا۔ ہک لکھاں جیہا ہوندا اے بھیڑ دے وچ، جیہڑا کاج کجیندا اے کنڈ دا۔ بد نسلیاں تے ٹکریلاں دے کیہڑا فائدہ اے یار ترنڈ دا۔ ہووے جدن وسیبا کدھیاں تے، دریا نقصان کریندن۔ پچھتاوا ہوندن زندگی دا، بھیڑے راہ نقصان کریندن۔ وت سانول نیت دے کھوٹیاں دا، لگے دا نقصان کریندن۔ کوئی جتنے جوگا اے اوہنوں اتنا ہی سمجھو، چوکھے چا نقصان کریندن۔ میرا کدی کدی سانول دل کردا اے، تیری ذات توں دور ہو جاواں۔ لبھاں کوئی نہ تیریاں یاداں نوں، میں انج مفرور ہو جاواں۔ اور تیرے پاسے تکن گناہ سمجھاں، میں انج مغرور ہو جاواں۔ تیرے پیار دا تاج محل وی ڈھائیں چا، نالے آپ وی چور ہو جاواں۔ جنڈی پھد کے نال رقیب دے آ، پکھی واس دی واس تاں مکے۔ میری اکھ تے دل دا بے فائدہ سانول اجلاس تاں مکے۔ روح کاہلی اے جسم دے پنجرے وچ، ساہ دا احساس تاں مکے۔ ہتھ رکھ میری اکھ تے مہندیاں آلے، ترٹ موئے دی آس تاں مکے۔ چنیوٹ آلیا ہائیں موڈھیاں نال تاں اوہلا ہا، لا ملخ دا ڈر نوں چھڈیا۔ ہا سنگت دا باز اڈاریاں وچ، کٹ ہک ہک پر نوں چھڈیا۔ تے ایڈا سانول بھار بے تکیاں دا، ساڈے سر تے دھر نوں چھڈیا۔ او تیرا ہاسا ای سہی پر ہاسے وچ، رڑا ساڈا کر نوں چھڈیا۔ ہیرے پتھراں نال برابر نہیں، ہر جنس دے وکھرے بھا ہوندن۔ بھاویں تکن اچ سانول ہک جئے دسدن، ہر بشر دے لیکھ جدا ہوندن۔ بس جھڑکاں کان غریب ہوندن، شاہیاں کرن دے کان تاں شاہ ہوندن۔ سک ونجن تاں بیلے بن ویندن، پانی ہوون تاں دریا ہوندن۔